حبیب اللہ عظمتاں کی سناواں ماندیاں عظمتاں کی سناواں ماندیاں تار دل دیا نے دعاواں ماندیاں عظمتاں کی سناواں ماندیاں عظمتاں کی سناواں ماندیاں لال جد تی کری گھر نہیں آمدا لال جد تی کری گھر نہیں آمدا رہندیاں بوئے تے نگاواں ماندیاں رہندیاں بوئے تے نگاواں ماندیاں رو پئے پیارے محمد مصطفیٰ رو پئے پیارے محمد مصطفیٰ یاد آیا جد وفاواں ماندیاں یاد آیا جد وفاواں ماندیاں تار دیندیاں نے دعاواں ماندیاں تار دیندیاں نے دعاواں ماندیاں ماں دیاں جڑیاں دعاواں ہوندیاں نے نا اے بندے نو بڑے مقام تے لے جاندیاں نے اج دی اے روحانی وجدانی ایمانی محفل پاک جدا اہتمام بھائی محمد اتفاق نے بڑی محبت نال بڑی عقیدت دے نال تے بڑی چاہت دے نال کیتا ہے جن دے اندر تسی سارے آئے بیٹھے ہو میں بھی موجود ہاں اس تو وڈی میرے کو دعا کونی یہی دعا میرے کول ہے کہ اللہ کرے تو جدو بستر تے جاؤ تے اکھ لگے تے کسی غیر نال نہ لگے حسنین دے نانے نال لگ جا اللہ حسنین دے نانے دی زیارت دا صدقہ اللہ تہاڈی دنیا بھی اچھی کر دے گا آخرت بھی اچھی کر دے گا سامعین محترم جتنی دار بیٹھنا ہے جتنی دیر ادب نال بیٹھنا ہے باوضو ہو کے بیٹھنا ہے سر تے کپڑا لے کے بیٹھنا ہے تے جی اگر کپڑا نہیں تے مجبوری ہے نہیں تے ادب نال بیٹھو گے تے سرکار دی محفل وچوں بہت کچھ انسان نو مل جاندا ہے کیونکہ یہ جڑیاں محفلاں سجائیاں جاندیاں نے سجائیاں اس گلوں جاندیاں نے کہ کچھ مل جاوے لنگر تے لب بھی جانا ہے محمد اتفاق نے پکایا ہی ہے لنگر تے کھاتے وچ آ ہی جانا جڑا کچھ لین آیا ہے وہ لب جاوے
خواجہ نظام الدین محبوب الہی آپ دی امی جان نے فرمایا پتر مرد کیڑا ہوندا ہے؟ کہ اما جی کیڑا ہوندا ہے؟ فرمایا وہ مرد نہیں جڑا دو نو ڈھا لوے، وہ مرد نہیں جڑا کام چوکھا کرے، وہ مرد نہیں جڑا حکومت کر لوے کہ میں مرد ہاں۔ فرمایا مرد وہ ہے اما کیڑا مرد ہے؟ فرمایا دنیا دے جاون تو پہلے پہلے حسنین دے نانے دی زیارت کر کے جاوے۔ مرد حقیقت وچ وہ ہوندا ہے۔ کوشش کرو اسی مرد ایسے بن جائیے کہ حسنین دے نانے دی زیارت کر کے دنیا تو جائیے۔ سامعین محترم، ماں دی بھی انشاءاللہ میں شان دے اندر اینڈ تے ایک واقعہ ذکر کرانگا۔ میں جو ایت کریمہ پڑھی ہے اس موضوع نو شروع کرن لگا ہاں، ووالد وما ولد۔ اللہ نے فرمایا سونیا مینوں تیرے باپ دی بھی قسم ہے تے تیری بھی قسم ہے، کیونکہ گھر والے نے ذرا موضوع ٹور دیتا ہے تو میں پھر اس باپ تے اس ماں تو شروع کرا نا۔ فرمایا سونیا مینوں تیرے ابے دی بھی قسم ہے تے تیری بھی قسم ہے۔ بھئی رب نے حضور دیاں ہر اداواں دیاں قسماں چاہیے۔ باپ دی بھی قسم اٹھائی، ماں دی بھی قسم اٹھائی۔ اللہ اللہ قربان جاواں، ماں دا بھی مقام بڑا ہے، باپ دا مقام بھی بڑا ہے، پر جیڑا میرے کملی والے دا باپ ہے نا، او دی قسم اللہ نے اٹھا کے تے سارے باپاں نو اس زمرے وچ لے آندا۔ ماں دا مقام بھی بڑا ہے، پر کملی والے دی جیڑی ماں ہے نا، فرماندیاں نے جدو کریم آقا میرے شکم عطر وچ آئے نا تے فرمایا میں رات نو اپنے گھر وچ ذکر دی آواز سن دی۔ اے جی میں آپ ذکر کر رہے ہیں، یہ میلاد تے بڑی دیر دے شروع نے، یہ میلاد تے رب نے منایا، یہ تے میلاد جگ نے منایا ہے۔ یہ میلاد تے بہت بڑی عظیم نیکی ہے۔ آج تو اگر میں میلاد مصطفیٰ نو بیان کرنا شروع کر دیواں، عالم ارواح تو لے کے اج تک میلاد مصطفیٰ ہوندا ہے۔ سامعین محترم، پر میرے کریم آقا دی امی جان فرماندیاں نے میں اٹھ کے بہ جاندی تے میں ویندی بے ذکر کرن والا کیڑا ہے۔ گھر دے وچ میں بہ جاندی بے ذکر دی آواز ہوندی ہے، فرماندیاں نے میں اٹھ کے باہر نکلدی، باہر ویندی کوئی نہیں نظر آندا، اندر ویندی کوئی نہیں نظر آندا، سجے ویندی کھبے ویندی اگے ویندی پیچھے ویندی۔ حضور دی امی جان فرماندیاں نے ذکر کرن والے دی آواز ہوندی ہے پر ذکر والا نظر نہیں آندا۔ اللہ اللہ قربان جاواں، حضور دی امی جان فرماندیاں لے ذکر کرن والا نظر نہیں آندا، ذکر دی آواز آندی ہے۔ میں پریشان ہو کے چار پائی تے بہ جاندی، میں کہندی پتہ نہیں کون جڑا ذکر پیا کردا اے، آواز آئی نیاملا پریشان لاوی تو بھی سو گئی ہے، کائنات بھی سو گئی ہے، کیونکہ رات دا جاگل میاں ڈاڈایو کھا ایک جاگ دا یار
دا یار راتی ایک جاگ دا چوری پتہ لتے ایک جاگ دا پہریدار راتی ایک جاگ دا چور پتہ لتے ایک جاگ دا پہریدار راتی ایک جاگ دا عشق دی مرد والا ایک جاگ دا سختی بیمار راتی او سب جاگن والے سب ویندے نے پر نہیں سوندائی پروردگار راتی نیامنا تو ہی سو جالیے کائنات سو جالیے یا میں جاگنا وا یا میرا یار جاگدا ہے او میرا ذکر کردا ہے میں اودا ذکر کرنا وا نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت نعرہ حیدری جشن عید میلاد النبی سرکار کی آمد مرحبا بنٹھار کی آمد مرحبا مدنی کی آمد مرحبا ذرا زور سے بولو مرحبا فرمایا او جاگدا یا میں جاگ لاواں صوفی صاحب تے سخی سلطان باو رحمت اللہ تعالی علیہ نے فرمایا غافل بندے دی بھی کوئی زندگی ہے جڑا زور دا جڑا ذکر کردا ہی نہیں ان دی کوئی زندگی آپ فرما دل جو دم غافل سو دم کافر سانو مرشد ایو پڑھایا او سنیا سخنی کھل گئی اکھیاں اسی چت مولا والے لایا او کیتی جانی ہوا والے رب دے اسی ایسا عشق کمایا مرن تو پہلا مر گئے حضرت باہو تا حق دا مطلب پایا فرمایا لیام نہ پریشان نہ ہو میرا یار میرا ذکر کردا ہے میں اودا ذکر کرنا او میرا ذکر کردا ہے میں اوندا ذکر کرنا فرمایا محبوبہ کسے نو کوئی مندا تے مننے کوئی نہیں مندا تے نہ مننے لوڑ کوئی نہیں میں تیرا ذکر کیتی جاواں گا تو میرا کیتی پھر بھی بلکہ اللہ دا محبوب دا اینا ذکر کیتا فرمایا وارفانا لاکا ذکرک اے محبوب اساں تے تیرے ذکر دی گڈی چاڑ چھڈی ہے کوئی ذکر کرے یا نہ کرے تے بلکہ عاشقاں نے تے سانو سبق ہی یہ دیتا ہے کہ ذکر کریے سرکار دا کر ذکر مدینے والے دا ایندے وچ بلائی تیری ایک وار تو بڑھ جا سونے دا پھر ساری خدائی
تیری کر ذکر مدینے والے دا فرمایا عاشق دی نشانی وے فرمایا ہر ویلے محبوب دا ذکر کردا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری جشن میلاد مصطفیٰ فرمایا عاشق دی نشانی ہے ہر ویلے ذکر کردا ہے شیخ زاہد ابو العباس بات نو ذرا توجہ نال سنیا جے شیخ زاہد ابو العباس فرماندے نے کہ فاس دے اندر ایک عورت راندی سی عورت راندی سی کردی کی آئی محمد اتفاق کردی کی آئی ذرا اس عورت نو ویکھنا ہے تے ذرا سی اپنے طریقے نو ویکھنا ہے کردی کی سی کردی ایسی کہ جدو بھی کوئی پریشانی آنی نا خوشی وچ تے سارے ہی ذکر کردے رہندے نے چاہتا ہے نا کہ جدو کوئی مشکل آ جاوے پریشانی آ جاوے مصیبت آ جاوے پھر ذکر کرے الحمدللہ ثم الحمدللہ اے عقیدہ تینوں لبے گا تے سنیاں وچوں ہی لبے گا جے کوئی ٹر جاوے تے تاوی نبی دا میلاد کردے نے آ جاوے تاوی نبی دا میلاد بھئی کلاں تے ساتاں تے حضور دی تعریف کردے نے اور کی کر تے میلاد اینوں کہا جاندا حضور دی تعریف کرنا اور کی ہے فرما ہر وقت حضور دا ذکر کرنا او جدو بھی کوئی مصیبت آنی نہ پریشانی آنی صوفی صاحب دا طریقہ ہے سی اس بی بی پاک دا اینج کر کے اکھاں دے اوتے ہاتھ رکھ دی اینج کر کے اکھاں دے اوتے ہاتھ رکھ کے تے کہندی یا محمد صلی اللہ علیہ میرے کریم آقا دا ذکر کر دی بس اللہ اکبر پڑھیا ہے او بی بی نو جدو بھی مصیبت آنی جدو بھی پریشانی آنی بس اکھاں نو انج کر کے چھپا لینی تے چھپا کے بس پڑھی رکھ دی یا محمد یا محمد یا محمد صلی اللہ علیہ وسلم کر ذکر مدینے والے دا اے دے وچ بلائی تیری ہے ایک وار تو بن جا سونے دا پھر ساری خدائی تیری فرمایا ذکر کر دی رہنا انج کر کے کہ جی اکھاں کھول دی تے مصیبت ٹل جاندی مصیبت ٹل جاندی اکھاں کھول دی تے مصیبت ٹر جاندی اسے واسطے محفل مداؤ محفل میلاد مناؤ دیکھتے دیکھتے حالات بدل جائیں گے دیکھتے دیکھتے حالات بدل جائیں گے وزیر اعظم نے بھی کرائی رحمت اللہ العالمین کانفرنس انہوں پتا میلاد کرائیے شاید تبدیلی آ جائے محفل میلاد مصطفیٰ منان دے نال تبدیلیاں آ جاندیاں نے گھر دے اندر برکتاں آندیاں نے سارا سال رب دی رحمت تے وسنی وسنی ہے پر میاں جے اخلاص والے بیٹھے ہون تے پھر رحمت للعالمین بھی آ جاندے نے پھر ایڈا وڈا کرم ہو جاندا سرکار دا آ جاندے نے قربان جائیے بی بی پاک نے ہاتھ رکھنے تے بس یا محمد کہندی جانی صلی اللہ علیہ وآلہ وسلم صلی اللہ علیہ وآلہ وسلم حضور دا نام لینا تے ایک دن آیا تے دنیا تو ٹر گئی جدو ٹر گئی نا تے کسی نے خواب وچ ویکھا خواب وچ ویکھ کے پوچھیا بی بی اکھے جی فرمایا کی بیتی ہر ویلے مشکل آندی سی پریشانی آندی سی اکھاں نو چھپا لیندی یا محمد صلی اللہ علیہ وسلم کہندی تے مشکلاں ٹل جاندیاں دس کا بھلا قبر دے وچ کی بیتی قبر دے وچ بھی تے بڑی مشکل دی گھاٹی ہے نا حضور نے فرمایا قبر آخرت دیاں منزلاں وچ پہلی منزل ہے جے اے ٹپ گئی تے پھر ساریاں ہی ٹپ جان
اے منزل بڑی اوکھی ہے کیونکہ جڑے کہندے سی مریں گے نال تیرے آجی وہ نوی بازیاں ریالی جڑے ترس دے سیدھی دل راتی اج اولوی باریاں ماری علی اسی سنے یار دے سندر بڑیاں اوکھیاں تے منزلاں پاریاں نی ایک کوٹھڑی ملے گی رین خاطر جلدے بوئے تلا کوئی باری علی محمد بوٹے جھوٹائی جگ سارا کملی والے دیا سچیاں یاری علی اولا کیا بی بی اکھے جی کیا قبر وچ کیویں گزری آئی اگے تے مشکل آندی آئی تے انج ہاتھ رکھ دی آئی مشکل نو ویندی نہیں آئی اکھاں جے ہاتھ رکھ کے سرکار دا نام لیندی آئی مشکل ٹل جاندی ہے قبر والی مشکل دسنا ایڈی وڈی مشکل بھائیاں نے چھڑ جانا ہے کوئی نہیں کہے گا میں تیری قبر وچ لیٹنا باپ نہیں کہے گا میں تیری قبر وچ لیٹنا تیری جگہ تے کوئی نیڑے نہیں آئے جانا کلے ہیں آنا ہی کلے بی بی دس قبر دے وچ پھر مشکل بنی آئی نکیر این آئے اپنے دنداں نال زمین نو چیر دے ہویا ہے تے کلیاں سارے نو چھڑ کے تے قبر وچ ایڈی وڈی مشکل آئی تینوں دس پھر کی کیتا ہی تے بی بی کہن لگی مینوں کادی پریشانی ہے جدو فرشتیاں نے پوچھیا مر ربکا تیرا رب کون ہے بی بی کہندی اکھاں تے ہاتھ رکھتے میں کہا یا محمد فرمایا میں اکھاں دے اوتے ہاتھ رکھ کے نا پھر کہا یا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا اینی کہن دی دیر سی میں یا محمد کہندی رہی صلی اللہ علیہ وآلہ وسلم کہندی رہی جے میں بابا جی اکھاں تو ہاتھ اٹھائے تے میں ویکھا قبر وچ نکیرن ہے ہی نہیں سی قبر وچ نکیرن ہے ہی نہیں اس سوائے تے خواجہ غلام فرید کوٹ مٹھن والی سرکار دا ساری زندگی میاں وظیفہ ہی ہو رہی ہے کیڑا کہندے ہیں یا محمد میں کہتا رہا نور کے موتیوں کی لڑی بن گئی یا محمد میں کہتا رہا نور کے موتیوں کی لڑی بن گئی آج تو سے ملاتا رہا آج
پھر جو دیکھا تو نعت لبی بن گئی یا محمدی محمدی میں کہتا رہا نور کے موتیوں کی لڑی بن گئی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری جشن عید میلاد النبی سرکار کی آمد منٹھار کی آمد مدنی کی آمد جشن عید میلاد النبی ایک گل تواڈے کول پوچھ لواں میں پڑھیا ہے الحمدللہ جو میں پڑھیا ہے میں پڑھی لکھی گل کردا پیاں جو میں پڑھیا ہے میں یہ ہوئی پڑھیا ہے کہ 1,93,999 کمو بے شمبیا کرام آئے نے پر کوئی نبی اپنی امتی دی قبر وچ نہیں جاندا سوا تیرے تے میرے آقا تے حضور قبر دے وچ آندے نے امتی دی قبر وچ حضور آندے نے کملی والے محبوب آندے نے سچی دسیا جے جیڑا نبی گالیاں دین والیاں نو دعاواں دیندا ہے محمد اتفاق میلاد منان والیاں نو کی دیندا ہوے جیڑا نبی کنڈے بچھان والیاں تھلے چادراں بچھاوندا ہے پتھر مارن والیاں نو دعاواں دیندا ہے او میلاد منان والیاں نو کی کچھ نہیں دیندا ہوے اے وظیفہ ہے میلاد مصطفیٰ دا گھر وچ کر تے صحیح میلاد مصطفیٰ اے جڑی بات میں بیان کرن لگا وا اے بات اج تو 53 سال پہلے دی گل ہے 53 سال کیوں جی 53 سال پہلے دی گل ہے جڑی گل میں اج کرن لگا وا 1378 ہجری ہون ہجری ہے 1440 ہجری 1440 ہجری جیڑی گل میں کرن لگا وا اے ہے 1378 ہجری دی گل 78 ہجری دی گل ہے تے گل بھی کیڑی ہے میلاد مصطفیٰ دی ہے تے میلاد کیڑا جڑا مدینے وچ منایا گیا ہے میلاد او جڑا مدینے وچ منایا گیا 7 ہجری دے محدث ابن جوزی رحمت اللہ تعالی علیہ 7 ہجری دے محدث نے انہاں کا میلاد یمن وچ بھی منایا جاندا سی شام وچ بھی منایا جاندا سی عراق و ایران وچ بھی منایا جاندا سی حرمین شریفین وچ بھی میلاد منایا جاندا سی میلاد مصطفیٰ تے جیڑا میلاد 1388 دے وچ منایا گیا جیڑا میلاد اس میلاد دی میں بات کرن لگا وا اے میلاد منایا گیا مدینے دے اندر تے اے دے اندر کوئی چند بندے نہیں سن 500 بندہ سی 500 بندہ سی میلاد مصطفیٰ دے میلاد منایا جا رہا ہے حضور دا تے وچ بندے ہی نہیں سن بندیاں وچ 2 وزیر بھی ہے توجہ نال گل سننا 2 وزیر بھی سن ایک وزیر سنی سی سنی ہو عقیدہ ایک وزیر میلاد مصطفیٰ نو نہیں مندا سی ایک مندا ایک نہیں مندا 500 بندہ بیٹھا ہے تے میلاد کدو سی محمد اتفاق 12ویں دی رات نو میلاد سی جدو کریم آقا دی ولادت واساد تے مدینے وچ میلاد سی اللہ اللہ قربان جائیے
مدینۃ المنورہ دے اندر میلاد ہے تے کریم آقا دے غلام میلاد پہ کردے نے جویں اج آپاں پہ کرنے. اللہ اللہ قربان جاواں عربی وچ لاتا پڑھیاں عربی وچ پڑھیاں گئیاں اردو وچ پڑھیاں گئیاں لوگ بڑے معزوز ہوئے لاتا پڑھ دے رہے سن دے رہے ناتا پڑھیاں جا رہی نے سنیاں جا رہی نے اینڈ تے جدو سلام پڑھن دی واری آئی ہے سلام پڑھ کے اے محفل میلاد ایک مدینے دے بزرگ بھی نے عالم بھی نے اونا دے گھر محفل سی محفل پڑھی جا رہی ہے سنی جا رہی ہے سلام پڑھیا لوگ لنگر لے کے اپنے گھراں ٹر گئے چند عقیدت مند لوگ بیٹھے نے چند عقیدت مند لوگ بیٹھے نے بھی اللہ دے بزرگ نال اسی ذرا کوئی سلام بھی لواں گے تے کچھ دعاواں بھی لواں گے دعاواں بھی لواں گے تے سلام بھی لواں گے. اچانک کی ہویا کہ وہ جڑے چند بندے نے تھوڑے نہیں سن وہ 40 بندے سن 40 بندے کی ہویا بھئی 40 بندے رہ گئے تے ایک درویش آ گیا وہ آندے نے سانو نہیں پتا انہیں اپنے سر دے اتنے انج کر کے تھال رکھا ہوا ہے اتنے پونا دیتا ہے تے تھال لے کے آیا تے آندا یار ایتھے میلاد مصطفیٰ ہویا ہے انہاں کہا جی ہویا ہے اکھے پھر آ تبرک لے لو نا تے لینا ایک ایک نے تے بڑی برکت والا تبرک جے بڑا برکت والا لنگر جے انہاں کہا بابا جی کنی ایک برکت والا لنگر ہے انہیں کہا جیڑا بھی لنگر کھاوے گا انہوں حضور دی زیارت ہوئے گی جیڑا بھی لنگر کھائے گا حضور دی زیارت ہوئے گی. بیان کرن والے راوی کہندے نے جدو میں اس بابے نے مینو دیتا میں مجمع وچ بیٹھا سی تے مینو دیتا تے جدو میں پونا اٹھایا تے جلیبیاں سن تے میں بندیاں دی تعداد گنی بھی بندے کنے نے تے 40 تے جلیبیاں دے او گنیاں جلیبیاں تے او بھی 40 فرمایا عام تبرک نہیں ہے اس بات نو جو میں بیان کر رہے ہیں اس بات نو میرے پیر مرشد نے لکھا ہے حضرت صاحب زادہ محب اللہ نوری صاحب بابا جی نور اللہ نعیمی رحمت اللہ تعالی علیہ دے بیٹے محدث بصیر پوری آپ نے کتاب لکھی ہے کہ بڑی میلاد مصطفیٰ دے موضوع تے حسنت جمیع خصالہ یہ او دے وچ بات لکھی ہے جو بیان کرن لگا فرمایا او 40 تھال دے وچ جلیبیاں نے تے 40 بندے نے تے راوی کہندا ہے مینوں جدو دتا اللہ دے نیک بندے نے تے میں ونڈنا شروع کر دیتا سجی سائیڈ تے جدو شروع کیتا تے سجی سائیڈ تے او بابا جی او عالم او بزرگ بیٹھے نے جنہاں دے گھر وچ میلاد مصطفیٰ سی میں اینج کر کے شروع کیتا نا انہاں نوں دینا شروع کیتا تے وزیر جیڑا ایک بیٹھا سی صحیح العقیدہ سنی او سجی سائیڈ تے سی دوجا کھبی سائیڈ تے سی او اینڈ تے بیٹھا کہندا میں اینج کر کے جلیبیاں تقسیم کردہ جدو اینڈ تے آیا نا جلیبیاں رہ گئیاں 2 ایک او وزیر راندا سی ایک میں راندا ایک وزیر سی ایک میں سی تے میں دل وچ خیال کیتا چل کوئی گل نہیں اے ہو سکتا ہے لنگر میلاد دا کھاوے تے اے بھی میلاد والا ہو جائے اے بھی میلاد کرن لگ پوے لنگر کھاوے حضور دا میلاد دا تے لنگر کھا کے شاید اے بھی میلاد کرن لگ پوے میں دوویں جلیبیاں جڑیاں سن نا میں اپنے حصے والی بھی اونوں چا دتی میں کہا اللہ کھا لے تے اونے جدو کھا لیا نا تے آندا میں جڑے ٹکڑے جلیبیاں دے بچے سن او کھادے یا میں اس تھال نو اپنی جیب دے نال صاف کیتا انج صاف کیتا بھی دھوون دے قابل نہ رہیا کیوں اس گلو کیتا نیت ایسی
کہ تبرک کھانا وا اللہ دا اے وی بندہ لگدا ہے نیک جڑا کہندا یار اے بڑی برکت والا جے کھاؤ تے صحیح حضور دی زیارت ہو جائے اللہ اللہ قربان جاواں آندے نے سارا نے کھادا ٹر گئے آندے میں بھی ٹر گیا 1.5 گھنٹہ رہندا سی میں جا کے غسل کیتا کپڑے پائے خوشبو مدینے دی لائی لا کے بستر تے میں حضور دی ذات تے درود پڑھنا شروع کر دیتا ہی کملی والے دی ذات تے درود پیا پڑھنا وا آنکھ لگ دی نہیں بڑا پریشان میں کیا آنکھ لگے گی تے اسنین دے نان دا دیدار ہوئے گا میری آنکھ نہیں لگ دی پئی کہندے نے اچانک کی ہویا ٹھنڈی تے مٹھی مدینے دی ہوا گھلی میں درود پڑھدا بیٹھا وا اچانک آنکھ لگ گئی ہے جدو آنکھ لگی ہے میں خواب اندر مسجد نبوی وال ٹور پیا وا مسجد نبوی وال ٹور پیا میں کی ویلا وا مسجد نبوی وچ محفل لگی ہوئی ہے لوگ موجود نے درود پڑھدے پہلے دروازے وال نظر لائیاں ہوئی نے او دروازہ جیڑی کھڑکی دے اگے او میاں کھجوراں دی چھال بھری ہوئی سی حضور دے بوئے اگے لٹکی ہوئی سی صحابہ اس کھڑکی نو ویندے رہندے آئے کدو ہٹے گی دیدار مصطفیٰ ہوئے گا آج بھی لوگ مسجد نبوی وچ بیٹھے لے کھڑکی وال ویندے پہلے دروازے وال ویندے پہلے تے گویا انج کہندے پئے ہون گے آ جاول ساڈے ویڑے او آ جاول ساڈے ویڑے ایو منگدا دعا بیٹھا اونا لگنا اس رستے تائیوں گھریلو سجائی بیٹھا آدھا ویلدے پہلے اچانک کی ہویا انج دروازہ کھلیا اسلحل دے لالے نے امامہ بندہ ہویا ہے کرتا پایا ہویا ہے روزے دے وچوں جلوہ فروز ہوئے اپنے امتیاں نوں زیارت کروائی کسے نے ہاتھ چومے کسے نے پیر چومے سارے نے سلام عرض کیتا ہے او بندہ کہندا ہے خواب اندر میں بھی حضور دی زیارت کیتی ہے کملی والے محبوب نے مینوں بھی نوازیا میلاد والے آقا نے میرے تے بھی کرم کیتا میرے تے بھی مہربانیاں کیتیاں میرے تے بھی کرم نوازیاں کیتیاں کیونکہ نہیں کوئی گل ہار دی جے ہو جئی ہاں میں ہاں سرکار دی جے ہو جئی ہاں میں ہاں سرکار دی نہیں کوئی گل ہار دی
آقا نے میرے تے بھی کرم کیتا اکھ کھلی فجر دی اذان پئی ہوندی ہے آندا جدو فجر دی اذان ہوئی تے مینوں اے بھی یاد نہ رہیا میں شکرانے دے نفل پڑھنے شروع کر دیتے حالانکہ فجر دی اذان تو بعد نفل نہیں ہوندے اگر میں نفل پڑھے میں اچانک آکھیا میں کہو ہو نفل تے ہوندے ہی نہیں تے نفل تے سورج نکلن تو بعد ہون گے لیکن آندا میں ایڈا خوش سی کہ میں چلا میں مسجد نبوی وال دوڑ پیا تے نماز پڑھ کے تے میں اسے میلاد والے ویڑے ٹر پیا جتھے میلاد ہویا سی اس اللہ دے ولی دی بارگاہ وچ چلا گیا میں کیا میں دساں گا جیڑیاں کرم نوازیاں میلاد والے نے میرے تے کیتیاں جے نا بابا سچا جی سی جیڑا جلیبیاں لے کے آیا سی اور بڑیاں کرم نوازیاں راتی حسنین دے نانے نے میرے تے کیتیاں نے لیکن جویں میرے تے کیتیاں نے ایویں کسے تے نہیں کیتی ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم کیا ہوگا جنیاں میرے تے کرم نوازیاں ہوندیاں فرمایا کہندا میں دوڑا دوڑا گیا میں ویکھا ادھے آدمی آ گئے سن ادھے راندے آئے کچھ میرے تو پہلے آئے بیٹھے آئے میں بھی جا کے بہ گیا سارے کہندے پہنے مینوں بھی زیارت ہوئی ہے مینوں بھی زیارت ہوئی حضور دی مینوں بھی زیارت ہوئی سارا دی زبان تے ایکو ہی لفظ نے حسنین دے نانے دی زیارت ہوئی لیکن ایک اٹھا تے کہن لگا حسنین دے نانے نے جڑا مینوں تبرک دیتا ہے تانوں کسے نوں دیتا ہے کسے نے دیتا ہے تے کھڑا ہو کے کہن لگا ویکھو حسنین دے نانے دے اگے جڑیاں کھجوراں پیاں سن اکھے پیاں سن فرمایا جدو میں حضور نال سلام کیتا ہے اللہ دے محبوب نے دو کھجوراں دتیاں نے حضرت علی المرتضی کرم اللہ وجہ الکریم ہاں جی فرماندے نے مینوں بھی ایویں خواب آیا مدینے وچ میں ستا پیا سی مینوں خواب آیا کہ خواب دے وچ میں حضور دے پیچھے نماز پڑھی کملی والے نے نماز ادا کر کے تے انج کر کے ٹیک لا کے سکون نال بیٹھ گئے حضور انج ٹیک لا کے بیٹھے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ ایک کھجوراں دا ٹوکرا آیا تے حضور نے ونڈنیاں شروع کر دتی ونڈنیاں شروع کر دی تے جدوں حضور نے ونڈیاں نا حضرت علی المرتضی کرم اللہ وجہ الکریم فرماندے کھجوراں بڑیاں مٹھیاں سن ہیں کھجوراں بڑیاں مٹھیاں سن تے حضور سارا نو ایک ایک پہ دیندے نے جدوں میری واری آئی تے حضور نے ایک کھجور مینوں بھی دتی تے میں جدو کھادی نا تے حضرت علی پاک فرماندے نے میں عرض کی تھی اے خواب دی گل ہے حضرت علی پاک بیان فرماندے نے حضور نے فرمایا جڑا مینوں خواب وچ ویکھے مینوں ہی ویکھے گا کسی ہور نو نہیں ویکھے گا مرانی فقط رال حق جنہیں مینوں ہی ویکھیا انہیں حق نو ہی ویکھیا کیونکہ میری شکل و شباہت مشابت شیطان نہیں اتار سکتا باقی ساری کائنات دی ہر چیز دی شکل اتار لیندا ہے لیکن میری نہیں کیونکہ میرا جہا کوئی دنیا تے آیا ہی نہیں قربان جائیے حسنین دے نانے کریمین حسنین دے ابا جان حضرت علی المرتضی فرماندے نے بڑی میٹھی سی میں کہا حضور ایک اور ہی دے دیو فرمایا بڑی میٹھی سی تے جدوں میں اٹھا نا میرے دل وچ خیال سی کہ حضور ایک اور ہی دے دیندے پر بندے بڑے چوکھے آئے کیونکہ نمازی ادو چوکھے ہوندے آئے اج والا تو حساب نہیں نا بچن 14ویں تے تارا کوئی اج کل تو ٹاویں ٹاویں نمازی لبدے مسجد وچ ہوندے ہی کوئی جے ملن گے ایڈی وڈی آبادی ہوئے گی تے چند بندے نمازی ہون گے لیکن ادو مسجداں بھریاں ہوندیاں سن بھائی کریم آقا دے پیچھے نماز پڑھن والے بڑی دوروں دوروں چل کے آگے حضور دے پیچھے نماز پڑھتے ہیں زہر کھجوراں دا ٹوکرا سی ایک ایک ہی کھجور آنی ہے حضرت علی فرماندے نے میرا دل کیتا ایک اور مل جاندی پر میں او جڑا کھاندا پیا سی نا اٹھا تے کھجور دا ذائقہ میرے منہ وچ اوویں آندا پیا یا رسول اللہ یا علی مصطفیٰ مرحبا مرحبا
مرحبا مرحبا مرحبا مرحبا مرحبا مرحبا مرحبا مرحبا مرحبا مرحبا مرحبا مرحبا مرحبا مرحبا مرحبا مرحبا چہرہ مصطفیٰ حسنین دے ابا جان علی المرتضی فرما دے زیکا ہوئے فجر دی اذان دا ٹائم ہے میں خراما خراما مدینے دی گلی وچ ٹرا جانا وا گلی ہوندی مدینے دی ٹرن دا تا مزہ دا جباغو دے کھجیاں دے پھرن دا تا مزہ دا جباغو دے کھجیاں دے پھرن دا تا مزہ دا علی پاک فرما دل میں جاندا پیا وا پہنچا وا سنتا پڑیاں نے عمر پاک دا دور عمر نماز پڑھان لگے عمر پاک لے فجر دی نماز وچ اوہی صورتاں پڑھیاں نے جیڑیاں کملی والے نے پڑھیاں سن فرمایا خواب اندر میں حضور دے پیچھے نماز پڑھی تے حضور نے نماز پڑھا کے تے انج کر کے ٹیک لائی مصطفیٰ نے تے کھجوراں دا ٹوکرا آ گیا فرمایا عمر نے اوہی صورتاں پڑھیاں جیڑیاں رسول پاک دے پیچھے میں خواب وچ نماز پڑھی سی عمر نے وہی پڑھی فرمایا جدوں عمر پاک نے پڑھ لئیاں نا تے میں کہا بھی صورتاں تا اوہی پڑھیاں سوں ٹیک بھی عمر نے اوویں ہی لا لئی جویں حضور نے لائی سی ستون نال کھجور دے ستون نال عمر پاک نے ٹیک لا لئی میں کیا صورتاں بھی اوے پڑھیاں سو ٹیک بھی اوویں لائی سو پر کھجوراں اجے نہیں آئی اجے کھجوراں نہیں آیا حضرت علی پاک فرماندے نے اجے میں دل وچ خیال ہی کر رہا سی تے مسجد نبوی وال میں دروازے وال نظر ماری تے ایک بیلی ٹوکرا کھجوراں دا لیا کے حضرت عمر پاک دے اگے رکھ دیتا فرمایا جب عمر پاک دے کے ٹوکرا کھجوراں دا آیا تے حضرت عمر نے اوویں تقسیم کرنی شروع کر دیتی سارا نو ایک ایک دیندے جاندے نے جدوں میری واری آئی نا ایک دیتی حضرت عمر پاک نے کھجور تے میں کھادی تے میں کہا عمر بھائی کھجور بڑی میٹھی ہے ایک ہور دے دے فرمایا پیارے علی جے راتی خواب اندر اللہ دے محبوب تینوں دو دیندے تے میری کی ضرورت ہے میں تینوں ایک دیندا جے خواب اندر کملی والے محبوب تینوں دو دیندے تے میری کی ضرورت ہے تینوں ایک دیندا علی پتا چلا انہاں دیاں راتاں بھی کٹھیاں گزردیاں نے دن بھی کٹھے گزردے ہیں رات ہوئے تے مصطفیٰ دی بارگاہ وچ ہوندے نے ہاں جی انہیں کھڑا ہو کے کہا انہیں آکھا کملی والے محبوب نے آ ویکھو مینوں دو کھجوراں دتیاں جی ویکھیاں سن نا تسی خواب اندر آکھا جی ویکھیاں سن فرمایا کملی والے نو جدوں میں بوسا جا کے کیتا نا تے حضور دا ہاتھ مبارک اینج کر کے کملی والے نے مینوں تبرک دتا جی اے دو کھجوراں جی ویندے پیو وہ آندا میں تے بیان کرنا ہی کرنا سی نے کہ میں کہا میرے تے بڑیاں کرم نوازیاں ہوئیاں پر میرے نالوں تے ڈاڈے بیان کرن والے اٹھ کھڑے ہو سن کوئی کچھ بیان کر رہا ہے کوئی کچھ بیان کر رہا ہے کہ مینوں حضور دے میلاد وچ واقعہ مینوں حضور دی زیارت ہوئی واقعہ مینوں حضور دی زیارت ہوئی واقعہ مینوں حضور دی زیارت ہوئی میں بھی چاہنا وا کہ میلاد منان والے ہو انج کر کے بیٹھے کرو انج محفل نو منایا کرو انج ادب نال آیا کرو انج درود پاک نو پڑھیا کرو کہ کملی والا محبوب ہاں جی راتی جدو بستر تے سو جائیے ہم سو جائیں یا مصطفیٰ کہتے کہتے کھلے آنکھ صلی اللہ کہتے کہتے سویرے آنکھ کھلے تے کہہ رہا ہوئے کہ مینوں سرکار دی زیارت ہے مینوں حضور دی زیارت ہوئی قیدی وچ
دے ہوے نظارہ یا رسول اللہ. جڑے بندے نے ہن تک نہیں پڑھا نا بھئی میں اپنی زبان نو بالکل کھولنا ہی نہیں. سرکار دے سنا خانہ میں تہاڈا بھی نام لکھا جائے گا. او سوتر دی اٹی لے کے مائی یوسف علیہ السلام نو خریدن گئی نا, انہیں کہا مائی تو خرید سکنی, انہیں کہا میں انہوں بھی پتا میں نہیں خرید سکتی, پر یوسف دے خریداراں وچ میرا نام ہی آ جائے گا. اور میں بھی چاہنا وا سنا خانہ وچ تہاڈا بھی نام آ جاوے. ڈیری جیڑی ڈیری ایتھوں مدینے جا رہی ہے اس ڈیری وچ جتھے میں گناہگار دا نام لکھا ہوئے نال تہاڈا بھی لکھا ہوئے. قیدی وچ خواب دے ہوئے نظارہ یا رسول اللہ, چمک جاوے ساڈی قسمت دا تارا یا رسول اللہ. حلیمہ کلی نو ویکھے کدی سرکار نو ویکھے, حلیمہ کلی نو ویکھے کدی سرکار نو ویکھے. میں کیڑی سیج تیرے لئی بچھاواں یا رسول اللہ, کدی وچ خواب دے ہوئے نظارہ یا رسول اللہ. سارے بیان پہ کر دے لیں تے او وزیر بھی اٹھ کھڑوتا جن نے 2 جلیبیاں کھا دیاں یا لنگر دیاں, کھڑا ہو گیا اٹھ کے کہندا مینوں بھی تو بیان کرن دیو. تے جڑے بزرگ دے گھر میلاد سی فرمان لگے ٹھہر جا اجے تیری واری نہیں آئی, اجے عاشقاں نوں تے بیان کر لین. انہاں کہا زیارت مینوں بھی کملی والے مصطفیٰ دی ہوئی ہے. فرمایا کہن لگے ہن دس اکھے واقعہ یار جدوں نعتاں پڑھ رہے سن نا تے میں تے مذاق ہی کردا پیا سی. میں کیا میلاد ہے, میں تے طنز کر رہا سی, مذاق کر رہا سی, لیکن اج پتہ لگ گئے میلاد بھی صحیح ہے تے میلاد دا لنگر بھی صحیح ہے. میلاد دے لنگر وچ رب رکھیاں شفا آوال, میلاد دے لنگر وچ رب رکھیاں شفا آوال, انہوں رج رج کھایا کری تینوں رنگ لگ جاون گے. میلاد منایا کری تینوں رنگ لگ جاون گے. میلاد منایا کری تینوں رنگ لگ جاون گے. نعرہ تکبیر. بس میلاد منایا کر تینوں رنگ لگ جاون گے, گیت آقا دے گایا کر تینوں رنگ لگ جاون گے. میاں ایتھے بھی میلاد کرنے ہیں تے لنگر کھانے ہیں, قبر وچ بھی کران گے تے کھاواں گے. اگلے دن میں ایک میلاد تے گل کر بیٹھا, میں کہا قبر وچ بھی کران گے تے کھاواں گے. اکھے قبر وچ کیویں میلاد کرو گے؟ میں کہ جدوں سرکار آون گے تے سرکار دی زیارت لنگر ہی اور کی, اس تو وڈا کوئی اور لنگر ہو سکتا ہے؟ بھئی یوسف علیہ السلام نے ہاں جی کات سالی آ گئی تے حضرت یوسف علیہ السلام نو 3 مہینے خلقت رجی ویکھ یوسف کی نانی تے جنہ محمد عربی ڈٹھا رج گئے 2 ہی جہانی.
میں کہا جدو سرکار دی زیارت ہونی ہے پھر کسی اور لنگر دی رور رہ جانی ہے. ایو تے لنگر ہے مصطفیٰ دا. ایتھے بھی لنگر اوتھے بھی لنگر کملی والے محبوب دا ملے گا. تے میاں حضور بھی اللہ نے, حضور دی امی بھی اللہ ہے, حضور دے ابو بھی اللہ نے. تے جنہ جنہ ماما کول حضور گئے نے حلیمہ بھی اللہ ہے, حضور دی ماں حلیمہ بھی ہے, حلیمہ بھی اللہ ہے. ہاں جی حضور دی دائی ورگی دائی کوئی نہیں تے حضور دی ماں ورگی ماں کوئی نہیں. کائنات وچ حضور دی دائی ورگی دائی کو نہیں, حضور دی ماں ورگی ماں کو نہیں. ہاں جی تے ماں کملی والے محبوب دی حلیمہ سعدیہ اج ساریاں. ہاں جی جے ماں آوے تے حضور چادراں بچھا دیندے نے. اے عظمتاں اے شاناں ساریاں ماں دیاں دسیاں نے حضور نے. سامعین محترم ماں دے ایک واقعے دا میں تہاڈے نال وعدہ کیتا سی, بس انہوں مختصر جہا بیان کر کے تے میں اجازت چاہواں گا کہ میاں میر لاہوری رحمت اللہ تعالی علیہ. ہاں جی انہاں دا دربار لاہور دے اندر ہے. ہاں جی میاں میر لاہوری اے مغلاں دا بادشاہ ہے, اے مغلاں دا پیر سی, شہنشاہاں دا پیر سی میاں میر لاہوری رحمت اللہ تعالی علیہ. ہاں جی تے میاں میر لاہوری رحمت اللہ تعالی علیہ نو کھانسی لگ گئی. اینی کھانسی لگی بے میاں میر لاہوری رحمت اللہ تعالی علیہ راتی سوندے نہیں سن, جاگ کے گزار دے رات کھانسی وچ گزر جاندی, کھانسی نال سوندے نہیں سن. ایک دن نا میاں میر لاہوری دی ایک کرامت سی کہ جیڑی بھی دعا منگن واسطے جو بھی آندا سی آپ دعا کر دے اللہ قبول کر لیندا سی. تے میاں میر لاہوری رحمت اللہ تعالی علیہ دی امی جان نے جدو ویکھا نا, ماواں تا ماواں ہوندیاں نا جی, ماں نے ویکھا بھی میرے پتر دی کھانسی نہیں جاندی پئی تے کیوں نہ ہوے بھی میں بھی دعا منگوا لواں. آگ چھڑنا بھی دوائی لے لے. آکھے نہیں امی بس کھانسی جدو نہ گئی نا تے ماں بھی برقع پا کے تے بیس وٹا کے دوجیاں بیویاں دے وچ بہ گئی تے میاں میر لاہوری دے سامنے آ تے میاں دے سامنے آ کے کہندی ہے میاں جی اکھے جی اماں جی. فرمایا پترا دعا کروانی ہے. اکھے ماں کیڑی دعا کروانی ہے. اکھے پترا میرے پتر لو کھانسی بڑی آئی, ساری رات کھنگدا رہندا اے, سوندا نہیں. رات نو کھانسی اتلی آندی اے, اکھ لگدی نہیں, دوائی بھی نہیں لیندا. تے میں چاہنیاں دعا کرو. میاں میر لاہوری رحمت اللہ تعالی علیہ انج ہاتھ اٹھائے عرض کیتی یا اللہ اس اماں جی دے پتر نو شفا دے دے. میاں میر لاہوری رحمت اللہ تعالی علیہ دے ہاتھ اٹھانے سن, داڑھی مبارک تے پھیرے. فرمایا ماں جا رب او دی کھانسی دور کرے گا. تے نی گل کیتی میاں میر لاہوری دی امی نے پردہ ہٹا دیتا. جدو چہرے تو پردہ ہٹایا نا تے میاں میر لاہوری رحمت اللہ تعالی علیہ ماں دے قدماں وچ ڈگ پے رون لگ پے. اکھے اماں اے کی کیتے؟ فرمایا پترا میں تے دعا کروائی ہے. فرمایا اماں کھانسی تے جاندی راسی پر پتہ ہی جدو کھانسی آئے سی نا تے راتی اٹھ کے چار پائی تے باندھا سی نا تے عرشاں والا رب آپ پوچھدا میاں میر لاہوری تیرا کی حال ہے. او راتی عرشاں والا رب پوچھدا میاں میر لاہوری تیرا کی حال ہے. ہاں جی راتی میاں میر لاہوری رحمت اللہ تعالی علیہ فرماندے نے رب آپ پوچھدا اماں جیڑا اس پوچھن وچ مزہ ہوندا سی نا او چلا گیا. بس اس گلو روندا پیاں وا دعا کروائی کھانسی تے چلی جائے گی. تار دیندیاں نے دعاواں ماں دیاں, عظمتاں کی سناواں ماں دیاں. ماں دا بڑا مقام ہے, باپ دا بڑا مقام ہے. بھائی یہ سارے مقام حضور نے دیتے نے, عزتاں عظمتاں ساریاں حضور نے دیتیاں نے.
کملی والے دے میلاد دا صدقہ ہے. آقا دا میلاد نہ ہوندا تے کسے ماں نو مقام نہ ملدا. آقا دا میلاد نہ ہوندا تے کسے بہن نو مقام نہ ملدا. آقا دا مقام میلاد نہ ہوندا کسے بھائی نو مقام نہ ملدا. اے ساریاں عزتاں ساریاں شاناں سارے مقام ملے نے تے میلاد والے دے صدقے نال ملے نے. جے میلاد ہویا ہے تے ملے نا. حضور نے ہی تے ماں دی عزت کر کے دکھائی ہے. حضور نے ہی تے بیٹی دا مرتبہ دسیا ہے کہ بیٹی رحمت ہے. حضور نے ہی تے بہن دا مقام دسیا ہے. حضور نے بیوی دا مقام دسیا ہے. حضور نے ساریاں دے مقام تے رشتے دس کے فرمایا اے حقوق العباد نے. اگر غلطی ہو جاوے تے دنیا وچ معافی مانگ لینا, قیامت والے دن مانگنا بڑا مشکل ہوئے گا. ایتھے ہی منا لو, اوتھے منانا بڑا مشکل ہوئے گا. اللہ دی بارگاہ وچ دعا ہے بھائی محمد دی اتفاق دے کاروبار اندر, رزق اندر, گھر اندر, مال اندر, جان اندر, اولاد اندر یا اللہ برکتاں فرما. تیرے محبوب دا ہر سال میلاد کر دینے, اس میلاد دا صدقہ یا اللہ اسی جننے آئے ہیں پردے وچ ماواں بہناں بیٹیاں نے سنیا اسا پڑھیا, اگر کوئی غلطی ہوئی ہوئے یا اللہ اسنین دے نانے دیاں سیاہ زلفاں دا صدقہ یا اللہ میں فقیر نو معاف چا کری. مردیاں کلمہ نصیب ہوئے لا الہ الا اللہ محمد الرسول اللہ وما علینا الا البلاغ المبین. مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام, شمعِ بز میں ہدایت پہ لاکھوں سلام. جے سوہانی کڑی چمکا طیبہ کا چاند, جے سوہانی کڑی چمکا طیبہ کا چاند, اس دل افروز ساعت پہ لاکھوں سلام. مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام. السلام گلشن وحدت کے پھول, یہ سلام آج زانا ہو قبول. اللہم صلی علی سیدنا و مولانا و ملجانا و ماوانا علی سید الانبیاء والمرسلین. یا اللہ یا رحمان یا رحیم, اے پروردگار عالم مولا, آج کی اس پاک محفل کا اہتمام بھائی محمد اتفاق نے کیا. یا اللہ ان کا پروگرام کرنا, یا اللہ ہمارا آنا بیٹھنا سننا سنانا بشریت کے تقاضے سے ہماری غلطیوں کو نکال کر قبول فرما. یا اللہ اپنے محبوب کے میلاد کا صدقہ آج کوئی بھی خالی نہ جائے. یا اللہ سب کی جھولیاں بھرپور فرما. مولا اگر کوئی اولاد کا طلبگار ہے, جن کے پاس بیٹیاں ہیں بیٹے نہیں ہیں, یا اللہ اپنے محبوب کی رحمت کا صدقہ عطا کر دے. یا اللہ اپنے محبوب کی سیاہ زلفوں کا صدقہ ان کو بیٹے عطا کر دے. یا اللہ تو بھی جانتا ہے, تیری عطا سے تیرا محبوب بھی جانتا ہے. یا اللہ تیری عطا سے تیرا محبوب بھی جانتا ہے. محبوب کریم کے جس امتی کے پاس بھی اولاد نہیں ہے اس کو صاحب اولاد کر دے. یا اللہ جو اولاد کا طلبگار ہے صاحب اولاد کر دے. جن کے پاس بیٹیاں ہیں بیٹے دے دے. جن کے پاس بیٹے ہیں یا اللہ بیٹیاں ہیں ان کو نیک بنا. والدین کا با ادب بنا. یا اللہ ہم سب کو بزرگوں کا ادب کرنے والا بنا, بڑوں کی عزت کرنے والا بنا, چھوٹوں پر شفقت اور رحم کرنے والا بنا. یا اللہ 5 وقت با جماعت نماز ادا کرنے کی توفیق عطا فرما. سب کو پیارے محبوب صلی اللہ علیہ وسلم کی سنتوں پر عمل کرنے والا بنا. یا اللہ مرتے وقت ہم سب کی زبانوں پر کلمہ جاری ہو,
لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ یا اللہ ایمان والی موت نصیب عطا فرما، مدینے کے آقا کی دید نصیب فرما، قبر میں حضور کی ہم سب کو پہچان نصیب فرما۔ یا اللہ میلاد والے آقا کی دید نصیب فرما۔ یا اللہ ہم جتنے بھی آئے ہیں، جتنے قدم چل کر آئے ہیں، یا اللہ ہمارے قدموں کو یا رب العالمین جو نیکی کی طرف چل کر آئے ہیں، یا اللہ یہ قدم عبادت میں شامل فرما دے۔ یا اللہ ان قدموں پر ہمارے اوپر رحمتیں نازل فرما، برکتیں نازل فرما۔ یا اللہ ہم جو بھی مانگے عطا کر دے، اپنے حبیب کے صدقے عطا کر دے۔ الہی بحق کے بنی فاطمہ کہ بر قول ایما کنی خاتمہ، اگر دعوت امرد کنی ور قبول، منو دست دامان آل رسول۔ یا اللہ پیارے محبوب کی جمیع امتیں جو دنیا فانی سے جا چکی، یا اللہ اس کی مغفرت فرما دے۔ یا اللہ حضرت آدم علیہ السلام سے لے کر آج تک جتنے مسلمان مرد عورتیں بوڑھے بچے جوان، جنوں میں انسانوں میں مسلمان فانی دنیا کو چھوڑ کر عالم برزخ کی طرف جا چکے، یا اللہ سب کی مغفرت فرما، ان کی قبور کو روشن فرما، حد نگاہ تک دراز فرما۔